السلام علیکم جی، اے ساڈی گندم ہو گئی ہے جی 90 دن دی، اور اج اسی اندے تے اے سپرے کروا رہے ہیں وڈی مشین دے نال۔ اے بھائی جڑا ہے وہ سپرے کر رہا ہے جنریٹر والی نال، تے اس ٹائم اسی انہوں ڈوز دیتی ہے جی سوات ایگرو دا این پی کے سپیڈ فال، ٹھیک ہے۔ اس تو بعد اسی ایگ فارما دا یوز کیتا سٹرول پلس فنجسائیڈ، اور اندے نال اسی پرموٹر پلس ایگ فارما دا استعمال کیتا، ٹھیک ہے، تاکہ اندی زیادہ خوراک دی وجہ تو جڑا نا پودا گرے نا، اور زیادہ جڑا نا پھل بھی جڑا ان دی بڑھوتری اچھی ہوئے، ٹھیک ہے۔ اندے نال اسی 5 کلو پا لی این پی دوسری 5 کلو اسی پایا انہاں دا سوات ایگرو دا ہی ہے 18-2-43، ٹھیک ہے، جڑا بہت ہی بیلنس دی خوراک ہوگی، اور انشاءاللہ اندر رزلٹ بھی تہاڈے نال شیئر کیتا جائے گا۔ تے گندم ماشاءاللہ بہت زبردست کھڑی ہے، 90 دن دی فصل، امید ہے کہ انشاءاللہ 60+ ہوئے گی، 60 نو کراس کرے گی۔